پنجابیت دی پرچار دا، اور تہاڈا خاص طور تے کہ حالی تک بیٹھے ہو۔ جس طرح اصغر بلوچ بھائی نے اور رائے صاحب نے حصہ لیا اج دے مشاعرے چ، ویسے تاں سارا مشاعرہ ہی اس طرح ہونا چاہیدا سی، تے بہرحال حاضری ضروری ہے۔ اور اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ کنے تینوں پیارے ہوئے، کنے کول توں سدے، حالے وی توں کلھا۔ اللہ، اللہ، اللہ۔ کنے تینوں پیارے ہوئے، کنے کول توں سدے، حالے وی توں کلھا۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی۔ بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی، پچھے ہی آؤندیاں ہونیاں کدھرے ساڈیاں خبراں۔ بھریاں لاگے کڈھی رکھو، بھریاں لاگے کڈھی رکھو خالی قبراں وی، پچھے ہی آؤندیاں ہونیاں کدھرے ساڈیاں خبراں وی۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں، ہور دھیانے پائیاں ہوئیاں میں اندر دیاں چیکاں۔ کاغذاں اتے لیک لیک کے پٹھیاں سدھیاں لیکاں، ہور دھیانے پائیاں ہوئیاں میں اندر دیاں چیکاں۔ میں جس دی بے قدری کر کے پچھے چھڈ آیا ساں، میں جس دی بے قدری کر کے پچھے چھڈ آیا ساں، اوسے چنگے ویلے نوں ہن رو رو پیا اڈیکاں۔ اوسے چنگے ویلے نوں ہن رو رو پیا اڈیکاں۔ اور جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی۔ جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی، ایسے لئی میرا سنگ وی سکیا ہویا سی۔ جھوٹا اکھر جیبھ تے رکیا ہویا سی، ایسے لئی میرا سنگ وی سکیا ہویا سی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی، کیڑی دے گھر آٹا مکیا ہویا سی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی۔ رجیاں پیراں ہیٹھاں آ کے مدھی گئی، کیڑی دے گھر آٹا مکیا ہویا سی۔ کیڑی دے گھر آٹا مکیا ہویا سی۔ رب دے اگے کیویں ردیا جاندا میں، رب دے اگے کیویں ردیا جاندا میں، بھاویں سر نہیں دل تے جھکیا ہویا سی۔ رب دے اگے کیویں ردیا جاندا میں، رب دے اگے کیویں ردیا جاندا میں، بھاویں سر نہیں دل تے جھکیا ہویا سی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی، میں شیشے دے منہ تے تھکیا ہویا سی۔ اس لئی اس نے میری ہوند گوا چھڈی، میں شیشے دے منہ تے تھکیا ہویا سی۔ اور خضر صاحب، بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی۔ بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی، میں دھرتی نوں سر تے چکیا ہویا سی۔ بھورا تھاں نہیں لبھی پیر ٹکاون لئی، میں دھرتی نوں سر تے چکیا ہویا سی۔ میں دھرتی نوں سر تے چکیا ہویا سی۔ سکے ہریاں کر کر ساڈے جثے ہو گئے بگے۔ سکے ہریاں کر کر ساڈے جثے ہو گئے بگے۔ فیر بہار آئی تے موجاں مانن والے اگے۔ فیر بہار آئی تے موجاں مانن والے اگے۔ ساڈا دکھ عجب اے لوکا، اساں تے اوہ آں جیہڑے۔ ساڈا دکھ عجب اے لوکا، اساں تے اوہ آں جیہڑے ہاریاں اگے ہارے، ٹھگیاں ہویاں کولوں ٹھگے۔ ساڈا دکھ عجب اے لوکا، اساں تے اوہ آں جیہڑے ہاریاں اگے ہارے، ٹھگیاں ہویاں کولوں ٹھگے۔ اور سانوں ایتھے جو کے قسمت خود تریائی سوں گئی۔ سانوں ایتھے جو کے قسمت خود تریائی سوں گئی۔ ساڈا پندھ نہ مکا، اساں پرانے کھوہ دے ڈھگے۔ سانوں ایتھے جو کے قسمت خود تریائی سوں گئی۔ ساڈا پندھ نہ مکا، اساں پرانے کھوہ دے ڈھگے۔ توڑ حیاتی دنیا اندر انج ای چانن ونڈیں۔ توڑ حیاتی دنیا اندر انج ای چانن ونڈیں، کدے وی تینوں سورج پترا تتی وا نہ لگے۔ توڑ حیاتی دنیا اندر انج ای چانن ونڈیں۔ توڑ حیاتی دنیا اندر انج ای چانن ونڈیں، کدے وی تینوں سورج پترا تتی وا نہ لگے۔ مستقبل نوں کدھرے راہ وچ چھڈ آیا واں انجم۔ مستقبل نوں کدھرے راہ وچ چھڈ آیا واں انجم، اپنے پچھے لگ کے کنا لنگھ آیا واں اگے۔ مستقبل نوں کدھرے راہ وچ چھڈ آیا واں انجم، اپنے پچھے لگ کے کنا لنگھ آیا واں اگے۔ کسے نے ساڈی وات نہ پچھی، کسے نہ دکھ پچھاتے۔ کسے نے ساڈی وات نہ پچھی، کسے نہ دکھ پچھاتے۔ دردی نہیں جے اک دوجے دے، کاہدے رشتے ناتے۔ کس چاء پچھے ٹر پئے خالی پھڑ کے وا دی انگلی۔ کس چاء پچھے ٹر پئے خالی پھڑ کے وا دی انگلی۔ کس امید تے چھڈ آئے اساں ویہڑے بھرے بھراتے۔ کس چاء پچھے ٹر پئے خالی پھڑ کے وا دی انگلی۔ کس امید تے چھڈ آئے اساں ویہڑے بھرے بھراتے۔ نہ اپر اسمان آ ساڈا، نہ تھلے کوئی دھرتی۔ نہ اپر اسمان آ ساڈا، نہ تھلے کوئی دھرتی۔ اساں تے بھائیا مڈھ قدیموں بے اصلے بے ذاتے۔ نہ اپر اسمان آ ساڈا، نہ تھلے کوئی دھرتی۔ اساں تے بھائیا مڈھ قدیموں بے اصلے بے ذاتے۔ بولیاں نیں کجھ۔ ہاکاں ماردا پہاڑاں اتے چڑھ کے۔ ہاکاں ماردا پہاڑاں اتے چڑھ کے، کہ رب جیویں اچا سندا۔ ہاکاں ماردا پہاڑاں اتے چڑھ کے، کہ رب جیویں اچا سندا۔ اور رب گن گن پوٹے میرے گھس گئے۔ رب گن گن پوٹے میرے گھس گئے، میں بندیاں چوں کلھا رہ گیا۔ رب گن گن پوٹے میرے گھس گئے۔ رب گن گن پوٹے میرے گھس گئے، میں بندیاں چوں کلھا رہ گیا۔ بانگاں سنیاں نہیں، ہوراں نوں سنائیاں۔ بانگاں سنیاں نہیں، ہوراں نوں سنائیاں، تے کناں اتے ہتھ رکھ کے۔ بانگاں سنیاں نہیں، ہوراں نوں سنائیاں، تے کناں اتے ہتھ رکھ کے۔ اور اکو منیا تے اکو دی میں منی۔ اکو منیا تے اکو دی میں منی، تے تسبیح میں توڑی جان کے۔ اکو منیا تے اکو دی میں منی، تے تسبیح میں توڑی جان کے۔ مینوں رب کولوں ایس طرح ڈراؤندے، مینوں رب کولوں ایس طرح ڈراؤندے کہ میں نہیں جیویں جی رب دا۔ مینوں رب کولوں ایس طرح ڈراؤندے کہ میں نہیں جیویں جی رب دا۔ مینوں رب کولوں ایس طرح ڈراؤندے کہ میں نہیں جیویں جی رب دا۔ پئیاں دل تے جھریٹاں تے میں جانیا، پئیاں دل تے جھریٹاں تے میں جانیا کہ سدھراں دے 9 ودھ گئے۔ پئیاں دل تے جھریٹاں تے میں جانیا، پئیاں دل تے جھریٹاں تے میں جانیا، سدھراں دے 9 ودھ گئے۔ مینوں پئیاں دل تے جھریٹاں تے میں جانیا، سدھراں دے 9 ودھ گئے۔ مینوں آئی سی کسے دی آئی، مینوں آئی سی کسے دی آئی، قصور کڈھاں بھیڑے دل دا۔ مینوں آئی سی کسے دی آئی، قصور کڈھاں بھیڑے دل دا۔ اور آٹا گنھ کے بنائیاں چڑیاں، آٹا گنھ کے بنائیاں چڑیاں، اڈیاں تے کاں پے گئے۔ آٹا گنھ کے بنائیاں چڑیاں، آٹا گنھ کے بنائیاں چڑیاں، اڈیاں تے کاں پے گئے۔ تیتھوں دن نہیں لنگھایا جاندا، تیتھوں دن نہیں لنگھایا جاندا، ویکھ میں حیاتی کڈھ تی۔ تیتھوں دن نہیں لنگھایا جاندا، آ ویکھ میں حیاتی کڈھ تی۔ چھج تاریاں دا بھر کے لیاندا، چھج تاریاں دا بھر کے لیاندا، تے آؤندیاں سویر ہو گئی۔ چھج تاریاں دا بھر کے لیاندا، چھج تاریاں دا بھر کے لیاندا، تے آؤندیاں سویر ہو گئی۔ اور ساڈی انج پرواسے دیاں رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ شروع توں ہی سنا دینا تے میں۔ اساں جنہاں دے مڑکے توں وار کے نت تتے لہو دیاں واچھڑاں سٹدے رہے۔ اساں جنہاں دے مڑکے توں وار کے نت تتے لہو دیاں واچھڑاں سٹدے رہے، سانوں ہرخ تے ایہو ای بھیڑ پئی تے دیوے بجھدے گئے، یار گھٹدے رہے۔ سانوں ہرخ تے ایہو ای بھیڑ پئی تے دیوے بجھدے گئے، یار گھٹدے رہے۔ ساڈی انج پرواسے دیاں رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ ساڈی انج پرواسے دیاں رنبیاں نال گوڈی کیتی اے یار نگلیاں نے۔ جڑاں وڈھدے رہے وچوں وچ سبھے، توں نال نال مٹی وی پٹدے رہے۔ ایس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ ایس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ ساڈے پیراں دے کنڈے وی چگدے رہے، ساڈی دھون لئی رسے وی وٹدے رہے۔ ایس شہر دیاں لوکاں نوں کی کہیے جنہاں بے پرواسا نہ ہون دتا۔ ساڈے پیراں دے کنڈے وی چگدے رہے، ساڈی دھون لئی رسے وی وٹدے رہے۔ اور آخر چ اک نظم، دھی دا وین، کجھ دوست سننا چاہ رہے سن۔ اوہ نہیں، باہر بیٹھ کے نہیں ہے۔ دھی دا وین۔ دھی دا وین۔ جس راتیں میں جیون جوگے اس پنڈے وچ آئی، جس راتیں میں جیون جوگے اس پنڈے وچ آئی، ناڑو دب کے ساہ دتا یا جیوندی قبر بنائی۔ ناڑو دب کے ساہ دتا یا جیوندی قبر بنائی۔ کوڑے شہد دی گڑتی چکھ کے چیک نوں جبھ تے سیتا۔ کوڑے شہد دی گڑتی چکھ کے چیک نوں جبھ تے سیتا۔ جنم جنم دا میلا پانی اکھ نچوڑ کے پیتا۔ ماں نے مینوں چھاتی لا کے لونی رت چنگھائی۔ ماں نے مینوں چھاتی لا کے لونی رت چنگھائی۔ پیو نے میرا متھا چمیا، پیریں سنگلی پائی۔ پیو نے میرا متھا چمیا، پیریں سنگلی پائی۔ دادی ٹھنڈا ہوکا بھریا، دادے دھون جھکائی۔ گھر دیاں کندھاں اچیاں کیتیاں، نیویں چھت بنائی۔ گھر دیاں کندھاں اچیاں کیتیاں، نیویں چھت بنائی۔ قد کڈھیا تے کبڑی ہو گئی، تاں نیویں اکھوائی۔ چونہہ پنجیاں تے ٹرنا سکھیا، مینوں سرت نہ آئی۔ کوکے دی تھاں نتھ پئی تے والیاں دی تھاں طعنے۔ کوکے دی تھاں نتھ پئی تے والیاں دی تھاں طعنے۔ ویرے لئی میں قلماں گھڑیاں، میرے ہتھ بس کاہنے۔ کاہنیاں دا میں چھج بنایا، بہہ کے دانے چھٹے۔ چلھا چونکا کر کے سوواں، ماں فیر وی منہ وٹے۔ چلھا چونکا کر کے سوواں، ماں فیر وی منہ وٹے۔ اور نہ میں اکھ وچ کجلا پایا، نہ میں گت لمکائی، نہ میں لک لک شیشہ تکیا، نہ کتے جھاتی پائی۔ اکھ چکن دی ویہل نہیں سی، سفنے کس طرح آؤن دی؟ اکھ چکن دی ویہل نہیں سی، سفنے کس طرح آؤن دی؟ جے بولن دی جا ہوندی، تیرے ظلم دی کھیڈ نوں پن دی۔ ربا جے توں دھی ہوندوں، کدے واج نہ لاؤندا کن دی، کدے واج نہ لاؤندا کن دی۔ بہت شکریہ۔ السلام۔